محفل وچ سانو عطا کر دیتی تے مسلمان کلمہ پڑھن والے دا خوشی دا اظہار کرنا بندا ہے کہ نہیں؟ الحمدللہ اج اس خوشی دے وچ اکٹھے ہوئے ہیں، پر میں تانوں میلاد مصطفیٰ دا ایک مقصد بھی دساں گا۔ اگر اساں ایک کم رکھیا نا صرف نعریاں دے اوتے، صرف نعرے بازی اور صرف جلسہ کیتا جی بڑا تسی بڑا جناب سبحان اللہ لوگاں آکھیا تے بڑا مولوی صاحب نے بیان کیتا، صبح اٹھے ہو تو کوئی پوچھے جی رات تسی محفل وچ گئے سی جی کی سن کے آئے، بھائی پتہ کوئی نہیں، چس بڑی آئی ہے، انجے ہی ہوندا نا ساڈی محفل جواب نہیں دیتا تسی۔ میں تو ذرا ویسے ہاں تو میں پٹھان پر میں تو پنجابی چ گل کر رہا، کوئی غلطی تو نہیں ہے نا؟ سمجھ آ رہی ہے میری بولی دی کہ پشتو شروع کر دیواں؟ اچھا گل اے اچھا بڑی چس جناب اخیر کر دیتی جی، نعت خوانہ بڑی جناب نقیب صاحب دے جناب بڑے اور مولوی صاحب اخیر ہو گئی بڑی جناب بیان۔ اچھا کو دسو کی سنیا؟ وہ کو پتہ کیا کہ گا یاد یوں تو میں نے کوئی چس بڑی ہے۔ بندہ پوچھا جی اسی چس مگر لگ گئے پلے ساڑے کچھ نہیں پیا، بے نمازی ذکر میلاد دی محفل وچ آ جائے پھر بھی بے نمازی رہے، محفل وچ آون دا فائدہ ہے؟ یار بولو تے صحیح، ایس گل تے ہو۔ اگر ماں باپ دا نافرمان اللہ نہ کرے ذکر میلاد وچ آ جاوے نعرے شارے مار کے تے لنگر کھا کے او پانی والے بہ جاؤ کسے روزے نہیں رکھے بہ جاؤ کوئی نہیں پی لیں گے بعد وچ، تسی ذکر سنو بہ جاؤ۔ کوئی بے ادب آ جائے والدین دا تے محفل تو بعد وہ بے ادب ہی رہے، وہ ایمان نال دسو اس دے محفل وچ آون دا فائدہ ہے؟ فائدہ اس وقت ساڑی محفل یہ نتیجہ رزلٹ دے گی کہ جدوں آون والا ستھری گل نکھار کے انج رکھ دے گے، صرف نعرے نہ مروا دے، ٹھیک ہے؟ نماز دی بھی گل کرے، روزے دی بھی گل کرے، والدین دی عظمت تے بھی گل کرے، اور سب تو ود کے نبی پاک دی عزت لوگاں دے دلاں دے وچ پاوے، ٹھیک ہے جی؟ سب تو ود کے ہن اس محفل وچ اسی آ گئے جی، اسی اس نو رسمن رواجن کریے، خدا دی قسم میرے ناقص ذہن دے مطابق محفل سجان دا جڑا مقصد ہے وہ پھر فوت ہو جاندہ ہے، صرف نعرے۔ اور تسی سبق سننا ہے، اے جڑی محفل اساں سجا کے بیٹھے ہیں، حدیث بخاری ہے، نبی مکرم رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ دی نورانی مخلوق فرشتیاں دی ایک خاص جماعت ہے جڑا روئے زمین دے اتے اس کر کے چکر لگان دیں کہ وہ اس تلاش میں چن دیں کہ کاش سانو کوئی اللہ تے اللہ دے محبوب دے ذکر کرن والے مل جائے۔ سبحان اللہ کو محبت دینا لیا، وہ فرشتیاں دا اے مشن ہوندہ ہے کہ اللہ تعالیٰ دے ذکر کرن والے سانو ملن۔ جدو تلاش کردیاں وہ انجی دی سونی محفل دے وچ آ جاندے فرشتے تے ہوندہ کی یہ 294 تے نوری محلے والے ہو، وہ فرشتے انج دی نوری سونی محفل دے ہوتے نا، اے جڑا خلائے آسمان تے زمین تے محفل تے آسمان دے درمیان اس خلانو فرشتے اپنے پرانو انج پھیلا کے پر کر دیں۔ اس محفل اور آسمان دے درمیان جڑا خلا ہے، اللہ دے محبوب فرماندے ہیں کہ اپنے پرانو کھول کے اس خلانو پر کر دیں دینے۔ جدو محفل دا اختتام ہوندہ ہے، اے فرشتے چلے جاندے رب دے حضور، اللہ تعالیٰ سب کچھ جانن دے باوجود پوچھ دے فرشتے اے دسو تسی کدھر گئے سی؟ وہ کتھوں تو اڈا آمنا ہویا ہے، کدھروں آ رہے ہو؟ سب کچھ جانن دے باوجود فرشتے عرض کرتے ہیں یا اللہ اسی گئے سی 294، کتھے گئے سی؟ تو بولو دے سی طرز ترنم تے تسی بولنا ہے، میں نو پتہ ہے کہ میں کوئی نہیں جے لانی لانی میں نو آندی ہے، میں نو پشتو پنجابی اردو بھامیں انگریزی چکرا لو تقریر، پر سانو اگے فلتر بھی ڈبل وجن ہے جیسے اسے کام تے ریڈی رکھیا کام۔ ہاں دھیان نال سنو، تسی سبق سنو، وہ صرف کلے شیران دے نہ کریا کرو تسی گزارا، سنو اصلاح بھی اپنی کرنی۔ حضور فرماندے وہ فرشتے جدو اللہ دے حضور جاندے اللہ تعالیٰ سب کچھ جانن دے باوجود پوچھ دے کدھروں آ رہے ہو؟ یا اللہ تیرے بندے محفل سجا کے بیٹھے سی 294 دے وچ نوری محلے دے وچ سونے سونے علماء نعت خواں حضرات قاری مزمل صاحب اہل علاقہ انصاری صاحب نے سارے لوگوں نے مل کے تیرے محبوب دے یاد وچ محفل سجائی تے یا اللہ او تیرا بھی ذکر کر دے سی، تیرے محبوب دا بھی ذکر کر دے سی۔
سبحان اللہ کیا دا ذکر ہے دسو تے صحیح وہ میرے اللہ دا ذکر ہے کیا دا ذکر ہے یہ اللہ دا ذکر ہے یا اللہ وہ تینوں یاد پہ کر دے سی تیری پاکی بیان کر دے سی سبحان اللہ دا ورد کر دے سی اللہ فرماندے فرشتیوں مینوں یاد کر دے سی یا اللہ ہاں اللہ فرماندے اچھا اے دسو مینوں جو یاد کر دے سی انہاں مینوں ویکھیا ہے یا اللہ تینوں ویکھیا نہیں اللہ فرماندے جے ویکھیا نہیں پھر بھی ایڈی خوشی نال سب کچھ چھوڑ کے او میرا نام جپ دے سی سبحان اللہ کہہ کے او میں نے دیکھیا جے میرا ذکر انج مست ہو کے کر دے سی فرشتے جے مینوں تک لیندے تے پھر کی کر دے او جے میری زیارت کر لیندے تے پھر کی کر دے یا اللہ میں نے دیکھیا بڑی خوشی دے نال تیری یاد وچ بیٹھے سی تیرے محبوب دی یاد وچ اللہ فرماندے اچھا فرشتے اے دسو او کچھ طلب بھی کر دے سی میرے کولو کہ نہیں محفل وچ آ کے فرشتے عرض کر دیں یا اللہ ہاں طلب کر دے سی کیڑی شے اللہ تعالیٰ دے پچھن تے فرشتے عرض کر دیں سونیا او تیرے کولوں تیری جنت دے طلبگار سے اچھا میں دعا گوں کہ اللہ تعالیٰ ساری محفل نو جنت الفردوس عطا فرمائے آمین اچھے آکھو جنہ دے بزرگ آباؤ اجداد حقدار پردہ کر گئے اللہ تعالیٰ انہوں بھی اس محفل پاک دے صدقے جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے اللہ تعالیٰ سب کچھ جانن دے باوجود پوچھ رہے فرشتے ہو کسے چیز دی طلب بھی ایسی یا اللہ ہاں کیڑی شے تیری جنت دے طلبگار سن اللہ فرماندے فرشتے جنت انہوں نے تکی ہے ویکھی ہونا یا اللہ نہیں جنت نے کوئی نہیں تکیا جنت نے کوئی نہیں ویکھیا اللہ فرماندے جے ویکھی بھی کوئی نہیں پھر بھی طلب کر دے سن آئے ہائے جے ویکھی نہیں پھر بھی طلبگار جے میری جنت نو ویکھ لیندے تے پھر کی کر دے اگلا سوال میرے رب دا اللہ تعالیٰ پوچھ دے فرشتو اے دسو کسے چیز دی پناہ بھی منگ دے سن کسے چیز کو لو یا اللہ ہاں سب کچھ جان دے پھر بھی پوچھ رہے سب کچھ ویکھ رہے پھر بھی پوچھ رہے فرشتو پناہ منگ دے سی کسی شے کو لو یا اللہ ہاں تیرے عذاب کو لو جہنم کو لو دوزخ کو لو بڑا ڈر دے سن پناہ منگ دے سن یا اللہ اللہ تعالیٰ فرماندہ میرا عذاب جہنم دوزخ اے سارا کو جو نہ ویکھیا اپنی آنکھیاں یا اللہ کوئی نہیں ویکھیا سنیا تے پڑھیا ویکھیا کوئی نہیں اللہ تعالیٰ فرماندہ جے بے نے دیکھیا میرے عذاب کو نو ڈر دیں جے دوزخ نو تاک لیندے تے پھر کی کر دے اچھا جو ساریاں گلاں باتاں ہو گئیاں اللہ تعالیٰ پوچھ دے سب کچھ فرشتے جواب عرض کیتے اللہ تعالیٰ جواب دے اندر ارشاد فرماندہ ہے سارے فرشتیاں نو کہ اے فرشتے تسی اس مبارک محفل تو ہو کے آ رہے ہو جڑی یعنی اج اساں سجا کے بیٹھے ہیں اللہ تعالیٰ ساڑی محفل نو بھی او عروج عطا فرمائے تسی اس محفل تو ہو کے آ رہے ہو گواہ ہو جاؤ جتنے بھی لوگ آئے سن اس محفل وچ گواہ ہو جاؤ میں سارے نو نجات عطا فرما دیتی ہے یعنی بخش دیتا ہے معاف کر دیتا ہے جنت بھی عطا کر دیتی ہے اللہ تعالیٰ جدو اے فرما دیندے فرشتیاں دے وچوں ایک فرشتہ عرض کردہ ہے حضور فرما دیں کہ یا اللہ ساریاں نو معاف کر دیتا ہے اللہ فرما دیں ہاں ساریاں نو فرشتہ عرض کردہ ہے یا اللہ سارے تے محفل واسطے نہیں سن آئے ایک بندہ انجدہ بھی آیا سی کہ او رستے وچ گزر رہا سی انہیں ویکھیا حضور تے غلام بیٹھے تے صرف جھاتی ماری چند لمحے رکیا یا بیٹھا ہے تے چلا گیا ارادہ محفل دا کوئی نہیں سی ارادہ ذکر دا کوئی نہیں سی اللہ فرماندے فرشتوں میں انہوں بھی معاف کر دیتا ہے خدا دی قسم اللہ فرماندے انہوں بھی معاف کر دیتا ہے فرشتے عرض کرتے ہیں یا اللہ محفل دے ارادے نال تے آیا ہی کوئی نہیں سی جواب دے اندر اللہ فرماندا ہے کہ فرشتوں اے محفل انج دی محفل سی کہ اے دے وچ بدبخت بندہ بھی اگر آ کے بہ گیا ہے تے اٹھ دے وارے بدبخت نہیں رہیا او بھی خوشبخت بن کے اٹھیا ہے خوشبخت بن کے اٹھے اے انج دی محفل سی اتنی پاکیزہ محفل سی تے اساں جڑی محفل سجا کے بیٹھے اے او محفل ہے کہ ایک باری نبی پاک علیہ السلام تشریف لے کے آ رہے تنال 30,000 صحابہ دا مجمع سی کتنے صحابہ 30,000 نبی پاک دے چچا جان بھی نال نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عباس میرے نبی دے چچا عرض کر دن سونیو اگر اجازت ہوئے تے صحابہ نے بٹھا کے تواڈی ذکر دی محفل نہ سجا لویے حضور نے یہ نہیں فرمایا کہ میرے چچا عباس تسی صحابہ نو بٹھا کے میرا ذکر سنا کے کی کرنا ہے اے نواں کام کیوں کرن لگے ہو آج کل میسج چلتے کہ نہیں چلتے کہ نہیں اے جی کتھے لکھے اے کتھے لکھے جی او کتھے لکھے میرے استادوں نے کسی آکھیا جی اے اتنے سارے جو بلب لائے فضول خرچی کر دے ہو ایک بلب نہ بھی تے کام چل جانا سی میرے استاد بھی پھر استاد ہوندے انہیں کیا گل اے تیرا ایک آنکھ نال کام نہیں چل جاندا انہیں کہ چل جاندا ہے انہیں کہ پھر انج کرے کسی غریب نو دے چھوڑ
ایک اپنے کول رکھ دے دے چھوڑا کہ پھر میرے بوتھا سونا نہیں لگتا میں کہ جے تیرا بوتھا ایک اکھ نہ سونا نہیں لگتا تے حضور دا میلاد پھر ایک بتی نہ نہیں سجدا یا رسول اللہ لبیک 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 سبحان اللہ کو تانوں سنا انج نہیں ہن تھوڑی جی تانوں طرز بھی سنا دئیے آکھو سبحان اللہ محبت نہ عزیزان محتشم حضرت عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دے پیارے چچا جان نبی پاک دی بارگاہ دے وچ حاضر نے عرض کر دے نے سونیا جے اجازت دے دے وہ صحابہ نو بٹھا کے آپ نے ذکر دی محفل نہ سجا لویے نبی پاک علیہ السلام نے منع نہیں فرمایا بلکہ نبی پاک نے پوچھا میرے چچا جان اے دسو جدوں صحابہ نو بٹھا دے گے تے محفل دے اندر تسا سنانا کیے میرے نبی پاک دے چچا جان دے لب ہل دے نے عرض کر دے نے سونیا میں کی سنانا ہے بلکہ میں تے آپ دی نعت لکھی ہے میں اپنے نبی دی نعت لکھی ہے مدینے دے تاجدار دی نعت لکھی ہے سونیا کرنا اور کچھ نہیں صحابہ نو بٹھا کے میں آپ دے چچا نے اپنے نبی دی نعت سنانی ہے اپنے نبی دی نعت سنانی ہے جڑی نعت حضرت عباس نے لکھی سی نعت بڑی دراز ہے بڑے لمبے اشعار نے پر میں او شعر پڑھ کے سناون لگا جڑے شعر دے اندر حضرت عباس نے میرے نبی دے میلاد دا تذکرہ کیتا ہے نبی پاک دی بارگاہ وچ حاضر نے 30,000 صحابہ دا مجمع لگ جاندا ہے خود نبی پاک بھی جلوہ گر نے حضرت عباس نے اجازت لے کے پڑھنا شروع کر دیتا عرض کر دینے یا سیدی یا رسول اللہ وانت لما ولدت اشرقت الارض وضاءت بنورك الافق یا سیدی یا رسول اللہ جدو تواڈی میلاد ہوئی ہے جدو تواڈی ولادت ہوئی ہے جدو آپ دی میلاد ہوئی ہے یا رسول اللہ آپ دی میلاد دی برکت دے نال رب نے زمین نو بھی روشن کر دیتا آسماناں نو بھی چمکا دیتا نبی پاک دے چچا جان عرض کر دیں یا رسول اللہ زمین بھی روشن ہو گئی آسمان بھی چمک گئے جدو تواڈی ولادت ہوئی اچھا اسا لیٹا لا کے گلی محلے چمکان دے حضرت عباس فرمان دے نبی پاک دی ولادت نے رب نے پوری زمین نو چمکا دیتا آسمان نو چمکا دیتا روشن کر دیتا حضور دی ولادت دی برکت دے نال نبی پاک دا میلاد تے 30,000 صحابہ دے مجمع دے وچ نبی پاک دے چچا جان نے پڑھے سبحان اللہ محبت نہ لکھو یار حضرت عباس نے شعر پڑھے نبی پاک نے خود سنے 30,000 صحابہ دا مجمع بلکہ حضرت فاطمہ حضرت عثمان بن ابی العاص آپ دی والدہ نے فرمان دیا نے کہ جدو نبی پاک دی ولادت باسعادت ہوئی تو میں نبی پاک دے گھر وچ سی فرمان دیا نے جدو نبی پاک دی ولادت ہوئی میں انج نظراں اٹھا کے آسمان مل جدو ویکھیا نا اللہ تعالیٰ نے حضور دی ولادت دی خوشی دے وچ آسمان تو تارے توڑ کے نبی پاک دے گھر وال بھیج دیتے آئے ہائے تارے ٹوٹ ٹوٹ کے نبی پاک دے گھر وال آ رہے ہیں آسمان والوں تارے ٹوٹ کے نبی پاک دے گھر وال آ رہے ہیں حضرت عثمان دی والدہ فرمان دیا نے جدو میں انج پھر نظر اٹھا کے ویکھیا تارے میرے اتنے قریب ہو گئے فرمان دیا نے میں ڈر گئی کدھر ہوتے گر نہ جان میرے آئے ہائے اتنے قریب ہو گئے یار ایمان نال دسو رب اپنے محبوب دی آمد دی خوشی دے وچ اور میلاد دی خوشی دے وچ آسمان تو تارے توڑ کے محبوب نبی دے گھر وال بھیج دے وے جی آج کلمہ پڑھن والا خوشی مناوے لائٹنگ کرے لنگر دا اہتمام کرے تے پچھے کوئی ہندو سکھ پچھے پھر تے دل من دے کہ انہیں کلمہ نہیں پڑھیا وہ کلمہ پڑھ کے تے سارا کچھ ہون دے باوجود پچھے سمجھ تو انہوں نہیں آئی کلمہ بھی پڑھ دے اچھا بول بول نے کدی پھول دے بارے دلیل لئیے وہ جدو پھول لے بول بول کدی نہیں آکھے گی جی دلیل دیو کہ یہ پھول لے جی تے فلائے وہ آکے قربان ہو جاندے بول بول
جدو شمع جلدی ہوئے پروانے نے کدی دلیلہ منگیاں، جدو کلمہ پڑھیا ہوئے تے پھر نبی پاک دے ذکر واسطے دلیلہ منگے تے پھر دال وچ کچھ کالا نہیں، ساری دال ہی کالی ہے اس دی، ہاں ساری دال ہی کالی ہے۔ بلکہ اساں تے گاج واج کے حضور دا میلاد ہر سال ود کے منانا ہے الحمدللہ، اور دسنا ہے کہ اساں حضور دا کلمہ اللہ اکبر مرحبا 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 آیا ہے آیا ہے۔ ماشاءاللہ اللہ تعالیٰ توڑے جذبے نو سلامت رکھے۔ جدو نبی پاک نے نعت سنی تے نبی پاک نے نعت سنان والے نو یعنی اپنے چچا جان نو دعا کیڑی نعت فرمائیے، سبحان اللہ کو تو سناواں۔ عزیزان محتشم جدو حضرت عباس نے نعت مکمل کی تھی، نعت جناب علیہ سنے شیر جنہ شیرہ دے وچ نبی پاک دے میلاد دے تذکرہ ہے کہ وَأَنْتَ لَمَّا وُلِدْتَ أَشْرَقَتِ الْأَرْضُ وَضَاءَتْ بِنُورِكَ الْأُفُقُ۔ یا رسول اللہ جدو تھوڑی ولادت ہوئی ہے، تھوڑی میلاد ہوئی ہے، تھوڑی ولادت دی برکت دے نال رب نے زمین نو بھی روشن کر دیتا، آسمانہ نو بھی روشن کر دیتا۔ جدو نعت مکمل کر کے نبی پاک نے بارگاہ میں چاہ کے بہ جاندے نے، نبی پاک نے نوری نوری ہاتھ اٹھا کے دعا دے نال نواز دیتا، فرمایا میرے چچا جان تسا میری نعت صحابہ نو سنائی ہے، تو میں اللہ دا رسول دعا دے لاواں کہ اللہ تعالیٰ ساری زندگی تواڈے دنداں نو سلامت رکھے۔ اللہ تعالیٰ ساری زندگی تواڈے دنداں نو، اللہ تعالیٰ ساری زندگی تواڈے دنداں نو سلامت رکھے۔ وہ نعت پڑھن والے تے میلاد منان والے واسطے تے حضور نے دعاواں دتی، حضور نے دعاواں دتیاں۔ بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک مقام تے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ میں حضور دے نال جا رہا سی، جا کتھے رہ سی؟ صحابی رسول حضرت عامر انصاری دے گھر نبی پاک تشریف لے کے جا رہے، فرماندے کہ چلدیاں چلدیاں جدوں حضرت عامر انصاری دے گھر دے کول پہنچے نا، حضرت عامر انصاری نے کی کیتا، اپنے گھر دے ویڑے دے وچ سین دے وچ اپنے پتراں نو بچیاں نو، ڈبلنگ تھوڑی گھٹ کر دیو، بچیاں نو خاندان والے نو بٹھا کے نا تے حضور دا میلاد پہ سنا رہے۔ آئے ہائے جے نیند نہیں آ رہی تو سبحان اللہ گاج بچ کے آخو۔ حضرت عباس نو دعا مل گئی تے عامر انصاری نے جڑے میلاد دی محفل سجائی حضور نے اتھے کیڑی عنایت کیتی ہے سنو ذرا۔ حضرت ابو دردہ فرماندے جدو اسی چلدیاں چلدیاں قریب پہنچے نا گھر دے بوئے دے کول، نبی پاک نے انج سنیا، میں خود سنیا، عامر انصاری اپنے پتراں نو بچیاں نو خاندان والے نو ویڑے وچ بٹھا کے پتہ کی سناندے، فرما رہے ہیں کہ تانوں پتہ ہے کہ اج دا دن کیڑا دن نے؟ وہ اگوں پوچھ دیں جی کیڑا دن نے؟ آکھے اے او دن نے کہ اس دن اللہ دے محبوب اس دنیا دے اندر تشریف لے کے آئے، اے حضور دے میلاد والا دن ہے، اے حضور دی ولادت دا دن ہے، حضور دا میلاد سنا رہے، حضور دی ولادت دا تذکرہ کر رہے۔ جدو حضور نے سنیا کہ میرا میلاد ہو رہا ہے، میلاد دا تذکرہ ہو رہا ہے، ذکر میلاد سجا کے بیٹھے نے اپنے پترا بچیاں وچ خاندان آلیاں وچ، حضور آ گئے جدو گھر داخل ہوئے تے حضور نے فرمایا عامر انصاری خوشخبری تینوں دین لگا، اے جڑی تو محفل سجا کے بیٹھا ہے نا، آئے ہائے ہائے یار گاج بج کے آکھو سبحان اللہ، اچھا پھر آکھو سبحان اللہ۔ تو سنو عزیزان محتشم، حضرت عامر انصاری نبی پاک دے خوشبخت صحابی نے، صحابی رسول گھر دے ویڑے دی اندر اپنے خاندان والیاں نو، رشتہ داراں نو، بچیاں نو بٹھا کے حضور دے میلاد بارے سنا رہے نے کہ تانوں پتہ ہے اج دا دن کیڑا دن نے؟ اے عام دن نہیں بلکہ بڑا خاص دن نے، اے تے او دن نے کہ اس دن اللہ دے نبی آخر الزمان دنیا دے اندر تشریف لے کے آئے نے، نبی پاک علیہ السلام دنیا دے اندر جلوہ گر ہوئے نے۔ جدو نبی پاک نے ذکر میلاد دی محفل ویکھی، حضور نے فرمایا عامر انصاری سن لے، اللہ تعالیٰ نے تیری ساری محفل واسطے جس دے اندر تیرے بچے خاندان والے سارے بیٹھے نے، تیری ساری محفل واسطے میرے رب نے رحمتہ دے بوئے کھول دیتے نے، رحمت
رحمتاں دے دروازے کھول دیتے نے، ساری محفل واسطے رحمتاں دے دروازے کھول دیتے نے، تے ساری محفل نو میرے رب نے نجات بھی عطا کر دیتی ہے۔ جدو نبی پاک نے جملے ارشاد فرمائے، اگلے جملے میرے تے تیرے واسطے نبی پاک نے کیڑے ارشاد فرمائے نے؟ نبی پاک نے فرمایا عامر انصاری، جڑا کام تو اج اپنے گھر وچ پتراں وچ خاندان والیاں وچ بیٹھ کے کر رہا وے، کل قیامت دے دیاڑے تک میرے جتنے بھی غلام انج دا کام کرن گے، یعنی ذکر میلاد دی محفل سجاون گے، جنتاں دے بوئے تواڈے واسطے بھی کھل گئے نے، رحمتاں دے بوئے انہاں واسطے بھی میرا رب کھول دیا کرے گا۔ رحمتہ دے بوئے تواڈے واسطے بھی کھل گئے، جڑا تواڈے تو بعد کرے گا یہ کام، ذکر میلاد دی محفل سجاوے گا، اللہ تعالیٰ انہاں واسطے بھی رحمتہ دے بوئے کھول دیا کرے گا اور نجات عطا فرما دیا کرے گا۔ اکھے جی میلاد کتھے لکھے ہے؟ میں کیا ساڑھے نصیب وچ لکھے ہے، ساڑھے نصیب وچ لکھے ہے۔ میں ایک دن پہلے خیبر پختونخوا گیا اپنے آبائی علاقے، تے اتھے میرا بیان سی پشتو زبان وچ، سارا بیان، تے میں نو اکثر وہ آخدن کہ آل راؤنڈر مولوی، پنجابیاں چ پنجابی تے پٹھانا چ پشتو، ٹھیک ہے جی۔ تے او میں نو بابیاں آکھیا جی کہ ساڑھے کو لوگ آخدن جی اے جو اتنا تسی خرچہ کر دے ہو، میں تے کہ پتہ نہیں اے وبا صرف ساڑھے اتھے پنجاب وچ اتھے بھی پھیلی ہوئی سی، تے او آکھے جی وہ سانو لوگ آخدن بھی اتنا جو خرچہ کر دے ہو، ایک اسے یتیم بچی دا تسی گھر بنا دیں دے تے چنگا نہیں سی۔ میں کہا یار سارا سال لکھاں کروڑا خرچے لوگ کر دیں، انہاں نو یتیم بچیاں یاد نہیں ہوندیاں، حضور دی میلاد واری ہی یاد آ جاندی ہیں۔ میں کہ جیڑا بندہ اعتراض کرے نا او دا جیب پھرولی بابا، آکھے کی میں پھر کی ہوئے گا؟ میں کہ او دے جیب چو نکلنا 50-60 ہزار دا موبائل، چھوٹا موبائل تو کوئی رکھ دے کوئی نہیں آج کل، تو میں کہ 50-60 ہزار دا نکلنا موبائل آکھے، پھر میں کہ انہوں کہہ دے میں کہ اے موبائل تے 5 ہزار دا بھی آ جاندہ ہے، انہیں کہنا ہاں، تو کہہ دے میں کہ اے 5 ہزار اللہ لے لے 55 کسی یتیم بچی نو دے دے، وہ نہیں میں کیا بولے گا تیرے سامنے۔ اکھے جی اے پھر کی گل ہے؟ میں کہ بابا جی خادم رضوی دس گئے گل وچ ہو رہے، میں کہ جی وہ دس گئے گل وچ، بولو تے صحیح گل وچ ہو رہے، تے او اکثر ایک اور بھی گل کردے ہوندے سن، پیڑا ہور تے پھکیاں ہور، انہیں کہ جی پیڑا ہور نے، ایوے جی میلاد کتھے لکھیا؟ جی میلاد بندہ پوچھے بھی میلاد وچ ہوندا کی ہے؟ میں اکثر ایک گل تا کرنا، آج کل تے او میسجاں وچ بچیاں دے ذہن خراب کیتے جاندے، کتھے لکھے کتھے؟ اچھا میلاد وچ سب تو پہلا قرآن دی تلاوت نہیں ہوندی؟ تے قرآن پڑھنا یار ثواب ہے کہ گناہ ہے؟ اللہ تعالیٰ دی حمد پڑھی جاندی ہے، ثواب ہے کہ گناہ ہے؟ نبی پاک دی نعت پڑھی جاندی ہے، ثواب ہے کہ گناہ ہے؟ علماء آ کے حضور دی شان اور صاف کمالات بیان کر دیں، ثواب ہے کہ گناہ ہے؟ بعد اچھ حسب توفیق اہل خانہ اہل محلہ کو جلنگر دا اہتمام کر دیں، ثواب ہے کہ گناہ ہے؟ ہون بھی پوچھے کتھے لکھا ہے؟ بندہ پوچھے ہون تینوں کتے کرونا لگ جاوے جان چھوٹے لوگاں دی تیرے کول، تو بھی خراب کر رہے ہیں لوگاں نو، میں کتھے لکھا ہے؟ قرآن پڑھنا بھی پوچھنا ہے، نعت پڑھنا بھی پوچھنا ہے۔ وہ حضور دے صحابہ پڑھی ہے نعت، قرآن حضور نے پڑھیا، حضور دے غلامہ پڑھیا ہے، سارا قرآن اٹھا کے ویکھو نبی پاک دی تعریف ہے اللہ نے لکھ دیتا ہے، تے اساں بھی نبی پاک دی تعریف بیان کرنے ہیں۔ المختصر کتھے لکھیا جی؟ نبی پاک دی محفل جدو سجدی سی نا، تے محفل وچ نکر وچ ایک جوان آ کے بہ جانا، تے انہیں لک لک کے نبی پاک دا چہرہ تکنا، تے محفل وچ جدا اسا محفل سجا کے بیٹھے اسا تے کمزور عاجز گناہگار لوگ، وہ محفل حضور دی محفل ہوندی سی، حضور خود جلوہ گر ہوندے سن، سامعین تکن والے دیدار کرن والے صحابہ ہوندے سن حضور دے، تے ایک نوجوان اس نے کلمہ نہیں سی پڑھیا، انہیں نکر وچ بہ جانا تے چوری چوری نبی پاک نو تکنا، انہیں زیارت کرنی، ٹر جانا انہیں، تے ایک دیڑے کی ہویا نبی پاک جلوہ گر نے تشریف فرمان ہے، وہ نوجوان کیڑی حالت چایا، نبی پاک نے صحابہ نو فرمایا کہ صحابہ پیچھے مڑ کے ویکھو تا بھلا کون آ رہا، تے صحابہ نے نا انج ویکھیا سارے مڑ کے پیچھے، جدو ویکھیا تے حضرت مصعب بن عمیر آ رہے سن، آئے ہائے حضور دے عاشق سن، وہ آ رہے سن، تے نبی پاک دے صحابہ عرض کر دیں یا رسول اللہ مصعب بن عمیر آ رہے ہیں، حضور فرمایا نہیں مینوں پتہ ہے مصعب بن عمیر آ رہے، پر اے دسو کیڑی حالت وچ آ رہے ہیں؟
او دا حال تے بیان کرو. وہ عرض کردن یا رسول اللہ اساں جو ویکھ رہے ہیں مصعب بن عمیر دے بدن اتے کپڑے کوئی نہیں, لباس کوئی نہیں, کپڑے کوئی نہیں, تے بدن دے اتے یا رسول اللہ دمبے دی جانور دی کھل لپیٹی ہوئی ہے, اپنا ستر چھپایا ہے, تے اپنے بدن دے اتے انہاں دے کپڑا کوئی نہیں, لباس کوئی نہیں, جانور دی کھل ہے یا رسول اللہ, بڑا عاجزانہ لباس پہن کے آ رہا غلام تہاڈا. حضور نے فرمایا میرے صحابہ تساں اے منظر ویکھ دے پئے ہو, میں اس نوجوان دا بچپن بھی ویکھیا تے اس دی جوانی نو بھی تکیا ہے. تے صحابہ عرض کردن یا رسول اللہ جوانی کیویں دی سی تے بچپن کیویں دا سی؟ حضور نے فرمایا اس دا بچپن ایویں دا سی کہ اس دی ماں نے اینو بڑے اعلیٰ قسم دے کھانے بنا کے دینے, بڑا ناز نخرے نال پالیا بچپن دے وچ. اس دے والد نے, اس دی ماں نے جدو اے جوان ہویا اے 500 درہم دے اعلیٰ قسم دے مہنگے سوٹ پاؤندا سی, صبح ایک سوٹ شام نو دوجے رنگ دا سوٹ, تے خوشبو اتنی اعلیٰ انہیں لگاونی مہنگی خوشبو, جدو اے گزردا سی گلی وچ تے محلے سارے نو پتہ چل جاندے سی کہ کوئی اور نہیں مصعب بن عمیر گزرے ایتھوں. سبحان اللہ تے آکھو, ایتھوں مصعب بن عمیر گزر کے گیا ہے. صحابہ حیران ہو گئے یا رسول اللہ ہن وہ اعلیٰ قسم دا لباس بھی کوئی نہیں, ناز نخرے والی شاہانہ زندگی بھی کوئی نہیں, تے یا رسول اللہ اعلیٰ قسم دی خوشبو بھی کوئی نہیں, ہن تا بڑا عاجزانہ لباس بدن دے ہوتے کپڑے کوئی نہیں, تے جانور دی کھل لپیٹ کے آ رہے یا رسول اللہ مصعب بن عمیر. حضور نے فرمایا میں تانوں دسنا کہ اس دی اے حالت کیویں بڑی آیا, اس حالت وچ آیا کیویں. سنو ساری زندگی بابا جی نے یہ ہوئی سبق دیتا ہے سانو. خادم رضوی سرکار رحمت اللہ تعالی علیہ فرماندے نبی پاک اپنی مبارک زبان دے نال کہ صحابہ ہویا انج اے آ کے ساڈی محفل وچ نہ نکرے بہ کے چوری چوری تکدا سی سانو, اس نے سانو تکنا ویکھنا دیدار کرنا تے نے ٹر جانا. تے ایک دیاڑے جدو آ کے بیٹھا نا تے جاون تو پہلا آ کے دو زانوں بہ کے عرض کردے سونےو مینوں کلمہ نہیں پڑھا دیتے. اس دے والد کلمہ نہیں سی پڑھیا, اس دی ماں نے کلمہ نہیں سی پڑھیا, اے آیا جانا دو زانوں بہ کے تے عرض کردے سونےو کلمہ نہیں پڑھا دیندے, میں کلمہ پڑھایا غلامی نو قبول کیتا, اس مسلمان ہو گیا. تے اے اکثر کہندا ہوندا سی کہ یا رسول اللہ اے سینے دے وچ دل اکو ہی ہے, اے قربان تواڈے تے یا رسول اللہ. گھر چلا گیا, جدو گھر گیا حضور فرماندے نے اس دے والد نو جدو خبر ہو گئی نا تے والد نے غصے نال اس نو ماریا پیٹیا کہ تو مشورہ نہیں کیتا, اساں کلمہ نہیں پڑھیا تے تو محمد دا کلمہ پڑھایا مسلمان ہو گیا, چنگا نہیں کیتا باپ دادے دا دین چھوڑ کے, تینو اعلیٰ قسم دے لباس تے کھانے دیتے اسی جناب, تینو پالیا بڑا کیتا جوان ہو گیا, مشورہ کر لیندا. انہیں جواب وچ پتہ کی آکھیا, حضور دا غلام سی, انہیں آکھیا ابا جی ہر کام وچ مشورہ کیتے, اے تے مشورے والی گل ہی نہیں سی. او سبحان اللہ بولو محبت دے نال, اے تے مشورے والی گل ہی نہیں سی, بس دل قربان کر دیتا. میں تے نکرے بہ کے تکدا سی, زیارت کردا سی, حضور دا چہرہ تکدا سی, بس میں دل دے آیا حضور نو, گل ختم. آکھے چھوڑ دے, آکھے اے نہیں ہو سکدا, آکھے پھر اے کپڑے تے اے لباس اے خوشبوواں جڑیاں تیرے واسطے میں تیرے ناز نخرے جلنا سارا کچھ, اے پھر نہیں ہونا, اے پھر تینوں اے قربان کرنا پینا سارا کچھ, یا گھر رہو یا حضور کو چلا جا. انہیں مسکرا کے اگوں آکھیا مارا کھا کے مار کھاون تو بعد آکھیا ابا جی تسی کپڑے دی گل کر دیو کہ کپڑے چھوڑنے پینے, میں تے تینوں بھی چھڈن نو تیار, میں تینوں چھڈن نو تیار ہاں پر حضور دا دامن نہیں چھٹنا. ماں نے رونا شروع کر دیتا, آکھے پترا ناز نخرے نال تینوں پالیا بڑا کیتا ہے, اعلیٰ قسم دے کھانے سب کچھ گرمی دھوپ آگ برداشت کیتی, پر تیرا ناز نخرا اساں پورا کیتا ہے. او میں تیری ماں سی, کم از کم میرے کول مشورہ کر لینا سی. انہیں کہا جی ماں جی ہر کام وچ کیتا ہے مشورہ, پر اے تے مشورے والی گل ہی نہیں سی. میں خود اے میرے دل دا فیصلہ ہے, میں تکیا حضور نو بڑا چوری چوری, پر جا کے میں جڑا دل سی نا او میرا مطمئن سی, میں دل حضور دے قدماں تے قربان کر آیا. ماں نے دھمکی دیتی کہ پترا میں تیرا کھانا پینا بند کر دینا ہے, پھر اے جڑے اعلیٰ قسم دے کھانے. انہیں اگو پھر مسکرا کے آکھیا ماں جی کھانے تا معمولی چیز, باپ بھی قربان تے میری ماں بھی قربان, میرا گھر بھی قربان, میرے تن من قربان, پر نبی پاک دا دامن نہیں جے چھوڑنا. تے ماں جدو روئی, باپ نے ماریا تے فیصلہ اے کیتا کہ جے تو کلمہ نہیں چھڑدا تے پھر گھر چھوڑ کے نکل جا, نبی کول چلا جا, جس نبی دا کلمہ پڑھے. گھر چھوڑنا پینا ہے, تے گھر چھوڑن تو پہلا صرف کھانا پینا بند نہیں, گھر دے بوئے بند نہیں, بلکہ اے جڑا لباس تیرے بدن دے اتے وے, اے لباس بھی تینوں اتارنا پوے گا. حضرت مصعب بن عمیر دے والد نے جدو گل آکھی کہ کلمہ نہیں چھڑدا تے پھر چل نکل جا اپنے نبی کول جا, تے اے لباس بھی تینوں اتارنا پینا ہے. نبی پاک فرماندے میرے اس غلام نے گھروں نکلن تو پہلا لباس بھی اتار دیتا.
حوالے کر دیتے کہ لو جی اے لباس کپڑے توڑے. جدو باہر نکلے حضور اپنے مبارک لباں نو جنبش دین. حضور فرماندے نے اس نو نا دمبے دی کھال مل گئی, مینڈے دی, جانور دی کھال. اس نے پکڑی تے اپنا صدر چھپا لیا. اے ویکھ لو میرا غلام سب کچھ قربان کر کے میری بارگاہ وچ آ رہا ہے, سب کچھ قربان کر کے. حضور فرماندے نے میرے کول آ رہا. جدو حضور کو لایا اس نے غلامی قبول کی تھی. سارا واقعہ حضور نے خود سنایا. ایک وقت ایسا آیا کہ ایک غزوے دے اندر کفار دے مقابلے دے وچ حضور نے جدوں صحابہ وچ انج نظر دوڑائی نا کہ حضور نے فرمایا صحابہ میرا دل کردے جھنڈا میں مصعب بن عمیر نو دیواں. ہائے ہائے, میرا دل کردے جھنڈا کسی اور نو نہ دیواں, مصعب بن عمیر نو جھنڈا دیواں. حضور نے جھنڈا پکڑا کے نہ انج پکڑ کے مصعب بن عمیر نو دے دیتا. میرا غلام ہے جھنڈا تیرے حوالے. جدو جھنڈا دیتا مصعب بن عمیر میدان جہاد وچ جدو گئے کفار مشورہ کیتا کہ اساں شکست نہیں دے سکدے مسلماناں نو, نبی پاک دے غلاماں نو انج کرو اے جڑے جڑے دے ہاتھ وچ جھنڈا ہے نا اس دے بازو نو کٹ دے, وہ جھنڈا گر جاوے گا, اساں نعرہ مار دینے وے اساں جناب میدان فتح کر لے, شکست ہو گئی ہے. وہ مشورہ کیتا آ گئے ایتھے تلوار ماری بازو کٹ گیا. جدو بازو کٹیا جھنڈا تھلے گر گیا. خدا دی قسم عشق اس طرح دل وچ سی حضور دا کہ اس کٹے ہوئے بازو دی پرواہ نہیں کیتی, دوجے ہاتھ نال جھنڈا بلند کر لیا اس نے. دوجے ہاتھ نال جھنڈا بلند, جدو دوسرے ہاتھ نال بلند کیتا کفار آ گئے, دوسرا بازو بھی کٹ دیتا. جدو دونوں بازو کٹ گئے غلامی رسول دے حضرت مصعب بن عمیر دے رضی اللہ تعالیٰ عنہ تے کٹے ہوئے بازوਆਂ دا جڑا بقیہ حصہ رہ گیا وہ کٹے بازوਆਂ دی پرواہ نہیں کیتی. بقیہ جڑے ٹکڑے رہ گئے انہاں بازوਆਂ دے کندھیاں دے نال انہاں نال انج وہ اٹھایا جھنڈا, اٹھا کے سینے نال لگا کے بلند کر دیتا حضور دا دیتا ہویا جھنڈا. کفار حیران ہو گئے کہ اس نو درد تکلیف ہی کوئی نہیں محبت رسول وچ, اس نے ایک بازو نہیں دونوں کٹ گئے, پھر بھی جھنڈا اس نے بلند کر دیتا. اس نو قتل کیتا جائے, شہید کیتا جائے. بالآخر آپ دے اتے وار کر کے اتنے زخم آئے کہ حضرت مصعب بن عمیر شہید ہو گئے, بدن دے ٹکڑے ہو گئے. نبی پاک علیہ السلام جدو میدان جہاد وچ گرد و غبار تھم گیا, حضور نے اپنے غلام دا سر اٹھایا تے اپنی گود وچ لے لیا. اپنی گود وچ لے کے حضور کدی آسماناں ول تک دے نے, کدی مصعب بن عمیر دے چہرے ول تک دے تے حضور دے مازاغ دے نیناں وچ اتھرو آ گئے. حضور نے رونا شروع کر دیتا اپنے اس غلام دی قربانی تے کہ ماں باپ بھی قربان, گھر بار قربان, سب کچھ چھوڑ کے شاہانہ زندگی چھوڑ کے ہن میرے نام اور محبت میں جس نے بازو بھی کٹوا لے اپنے. بالآخر جدو کفن دی واری آئی, سنو نوجوانوں, حضور نے فرمایا صحابہ کفن دا اہتمام کرو. عرض کی تھی صحابہ نے یا رسول اللہ صرف اتنا کو کپڑا ہے کہ کفن پورا نہیں دیتا جا سکتا, مختصر کپڑا ہے. وہ کپڑا جدو لایا گیا, وہ شاہانہ زندگی گزارن والا نوجوان مصعب بن عمیر جدو کفن واسطے چہرے دے اتے کپڑا پایا تے صحابہ یہ منظر ویکھیا, چشم فلک نے ویکھیا کہ کپڑا اتنا چھوٹا سی کہ حضرت مصعب بن عمیر دے چہرے اتے پاؤندے سن تے قدم مبارک نظر آ جاندے سن. وہ قدماں ول کھچ دے سن تے چہرہ مبارک نظر آ جاندا سی. حضور نے فرمایا انج کرو چہرے دے اتے کپڑا دے دے وہ تے قدماں دے اتے تھوڑا جا گھاس کٹ کے تے او تسی رکھ دیو انہاں دے وجود مبارک دے اتے. یار جڑے گھاہ نو حضور دے ہاتھ لگ جان, جڑی مٹی نو حضور دے ہاتھ لگ جان, او تے پھر عام مٹی نہیں, عام چیز نہیں. حضور نے خود جنازہ پڑھایا, خود نبی پاک علیہ السلام نے لاحت دے اندر اتاریا. لوگ پوچھ دن میلاد کتھے لکھے, صحابہ نے تے تن من وار دیتے ہیں حضور تے, تن من وار دیتے ہیں. ایتے معمولی چیزاں معمولی گلاں نے حضور دی محبت دے وچ, اور جیڑا بندہ حضور تے تن من وار دے وے خدا دی قسم اس دی کنڈ دے تے حضور دا ہاتھ آ جاندا ہے. پھر ہاتھ انج دا ہوندا ہے کہ ویل چیئر تے بیٹھا بابا جدوں فیض آباد دے وچ ٹھنڈیاں ہواواں دے وچ بیٹھ کے حضور دی ختم نبوت دے اوتے پیرا دیندا ہے, جاندی واری حضور اس دی کنڈ خالی نہیں رکھ دے, بلکہ جدوں جاندا ہے حضور دس دیندے کہ عام نہیں جا رہا, محمد عربی دا غلام جا رہا ہے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 لبیک. نبی پاک علیہ السلام دی ناموس تے انج دا پیرا دیتا کہ ایک میٹنگ دے وچ خدا دی قسم میں غیراں کولو سنیا, غیراں کول غیر لوگ جڑے سن جڑے سانو کسے لحاظ نال بھی قبول نہیں کردے, انہاں کہا او مولویو اپنے بندیاں نو آکھیا, انہیں آکھیا او مولویو او بریلویاں دا بابا بازی لے گیا.
ادو حیات سن بابا جی بازی لے گیا تو صرف کھان پین والے ہو قربانی انج دیوی دی جویں بابے خادم رضوی نے دتی ہے ٹھنڈیاں ہواواں دے وچ نبی پاک دی عزت اور ناموس تے پہرا دیتا پھر جنازے دے وچ ہزاراں تے لکھاں لوگ نہیں کروڑاں دی تعداد نال لوگ آئے کروڑاں دی تعداد نال نہ کوئی منصب نہ کوئی بادشاہت نہ کوئی ایم این ایم پی اے دی سیٹ بس ویل چیئر تے بیٹھا بابا دل وچ عشق مصطفیٰ سی اس سے اور ناموس مصطفیٰ دا پہرے دار سی ایک قادیانی جج دے سامنے حضرت علامہ شمس الحق افغانی پیش ہوئے جدو مکالمہ ہویا تے قادیانی جج نے آکھیا کہ مولانا اے دسو اے نبوت دی تعریف کی ہے نبوت کی چیز ہے تے مولانا شمس الحق افغانی پتہ کی آکھیا جی اے اعلیٰ منصب ہے تے اللہ دی دینے جس نو اللہ دے وے ہر ایک کول منصب آ سکدا اے اعلیٰ چیز ہے تے قادیانی جج بولے جے اعلیٰ چیز ہے تے اعلیٰ چیز نو تے عام ہونا چاہیے جے اعلیٰ چیز ہے نبوت تے اے عام ہونی چاہیے ایک بندے کو نہیں ہونی چاہیے تے مولانا پتہ کی کیتا انہاں دناں وچ 100 روپے دا نوٹ بڑا بڑا ہوندا سی 5000 تے 1000 والے نوٹ غالباً نہیں سن ہوندے تے نوٹ وچ پکڑ کے نا جی مولانا نے قادیانی جج نو آکھیا کہ قادیانی جج نو کہ جج صاحب اے دسو ایک ہی چیز ہے آکھیا جی 100 روپے دا نوٹ ہے تے انہاں دناں وچ 100 روپے دا نوٹ بھی لکھ دے برابر ہوندا سی ٹھیک ہے جی ہن تے پیسے دی قدر نہیں رہی آکھیا جی بڑی اعلیٰ چیز ہے قادیانی جج نے آکھیا جی اعلیٰ چیز ہے آکھیا جی اعلیٰ چیز ہے پھر اینو بھی عام ہونا چاہیے سبحان اللہ تے آکھو بہت بڑا نقطہ سمجھا رہے ہیں بہت بڑا نقطہ سمجھا رہے ہیں علامہ شمس الحق فرمان لگے پھر اینو بھی عام ہونا چاہیے آکھے کیویں آکھے پھر میں انج کردا میں مور بناندا اپنی ایک جعلی قسم دی مولانا شمس الحق فرماندے موراں لا لا کے انج دے نوٹ بنا کے عام کر دیں کیونکہ اعلیٰ چیز ہے تے قادیانی جج بولے کہ مولانا گل اے اعلیٰ چیز ہے تے اینو عام کرن دا اختیار صرف حکومت دے کول ہے تسی کرو گے تو تساں مجرم بن جانا تساں کی بن جانا ہے بولو تے صحیح کی بن جانا ہے مجرم بن جانا ہے علامہ شمس الحق فرماندے تیرے کاغذ دا ٹکڑا کو جعلی بناوے تے بن جاوے مجرم تے جڑی چیز منصب دین دا جڑا او قصہ ہے رکھیا رب نے اپنے کول اپنے اختیار وچ رب جنوں چاہے نبوت تے منصب نال نواز دے وے تے تو آکھ دے وے جڑا مرضی کانا بن جاوے نبی کاغذ جعلی بندا نہیں برداشت ہوندا تے رب دا نبی کیویں برداشت ہوے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا قاری نبی گل قادری صاحب اللہ تعالیٰ توڑیاں محبتہ نو سلامت رکھے علامہ شمس الحق نے تے گل ہی مکا دیتی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان لگے او قادیانیہ گل سن جے ایک کاغذ دا ٹکڑا جعلی کوئی بناوے تے اس تے فرد جرم عائد ہو جاندا ہے تے اے منصب نبوت دا دین والا جڑا کام ہے رب نے اپنے ذمے لیا ہے جس نو چاہے اے منصب عطا کرے ہر کوئی بوتھا نہیں بن سکدا ہر کوئی نہیں بن سکتا تے انہاں گل مثال وچ سمجھا کے ساڈے نوجواناں نو بھی سبق دے دیتا ہے کہ کسے دی گل وچ نہیں آنا جدوں بھی کوئی گل انج دی آ جاوے نعرہ ایکو ہی مارنا ہے تاجدار ختم نبوت تین واری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد اور تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد میں ایک ہندو دا واقعہ پڑھا ہے کہ او کردہ کسی شاعر بندہ سی جدو بھی شعر لکھدا سی کسی اور دا نہیں سی لکھدا میرے تے تیرے نبی دیاں نعتاں لکھدا سی ہائے ہائے جڑے نبی پاک دی ناموس دے پیرادار بن جان پھر ہوندا کی ہے انہاں دے نال عطا کنج دی ہوندی ہے او ہندو جدو اس نے قلم اٹھانا میرے تے تیرے نبی دی نعت لکھنی اس نے کی کیتا جناب ہندو نے آکے گھیر لیا آکھے ہے تو ہندو ہے تو ساڈا لیکن جدوں بھی قلم اٹھایا مسلمانہ دے نبی دی تعریف لکھی ہے یار بیلی مل دن تو کھلو کے نعتاں سنانیاں شروع کر دینا ہے او تینوں نبی نے کی دینا ہے کو بادشاہ دی تعریف لکھ شیراں دے وچ تینوں بادشاہ ہیرے جواہرات دے وے پیسے دے وے مال و دولت دے وے کسے وڈیرے دی کسے وزیر مشیر دی تینوں نبی نے کی دینا ہے آخرکار او مجبور ہو کے انہاں نوں جواب دیندے اپنے قلم دے نال نام اس دا ہے سی کال کا پرشاد کی نا سی او دا بولو تے صحیح بولو تے صحیح کال کا پرشاد اس نے نبی پاک علیہ السلام دی نا نعت لکھنی شروع کر دیتی لکھو مجھے شروع کیجئے
اس نے پتہ کیا کیا، انہوں نے کہا جی سنو میرا عقیدہ ایوے ہے تو میں ہندو، پر مینو جی اللہ اتنی طاقت دے دے نا کہ اے شمس و قمر تارے سورج چاند یہ ساری میری انگلی دے اشارے نال چلن. ہندو آکھ رہے اے چاند سورج میری انگلی دے اشارے نال چلن، تارے میری جھولی چاہ کے کھلونا بن جان، تے اے چاند سورج میری انگلی دے اشارے نال چلے، تے ساری کائنات دی دولت میرے ہتھاں وچ آ جائے، تے ان ساری چیزاں دے مقابلے دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مبارک قدماں دے نال لگن والی نالین مینوں مل جائے، تے پوچھن والا مینوں پوچھے کال کا پرشاد ہے تو ہندو، اے دس اے بادشاہت دنیا دی ساری دولت تینوں چاہیے کونین دی یہ نبی پاک دی نالین؟ خدا دی قسم نے کہ میں بس ساری بادشاہت نے ٹھوکر مار دیواں گا، نالین مصطفیٰ اٹھا کے چوم کے اکھیاں تے لا کے پھر پتہ میں کی کہاں گا، انہوں نے کہا گر شمس و قمر کو اشاروں پہ بلا لے، افلاک کے تاروں کو دامن میں چھپا لے، کونین کی دولت کو ہاتھوں پہ اٹھا لے، پھر کال کا پرشاد سے پوچھے تو کیا لے، کہتا ہے نالین محمد کو آنکھوں پہ لگا لے، نالین محمد کو آنکھوں پہ لگا لے، گر شمس و قمر کو اشاروں پہ بلا لے، پھر سنو گر شمس و قمر کو اشاروں پہ بلا لے، آفتاب کے تاروں کو افلاک کے تاروں کو دامن میں چھپا لے، کونین کی دولت کو ہاتھوں پہ اٹھا لے، پھر کال کا پرشاد سے پوچھے تو کیا لے، نالین محمد کو آنکھوں پہ لگا لے. کال کا پرشاد دی ساری ہسٹری پڑھی، جدو اے مریا نا تے ہندو لوگاں اپنے رسم رواج دے مطابق اس نے اٹھا کے خوب لکڑیاں لیا کے آگ لائی تے انہوں اتے سٹ دیتا. جدو آگ دے اتے سٹیا نا آگ دے شولے بلند ہو رہے، اس دا وجود تے دور دی گل لے، اس دے کپڑے بھی نہیں سڑے، اس دا وجود تے دور دی گل لے، اس دے وال تک نہیں سڑے. ہندو بڑے پریشان بھئی اساں تے جنوں بھی سٹے آگ نے منٹ نہیں ماریا، یہ عجیب قسم دا بندہ ہے جس دے اتے آگ اثر ہی نہیں کر دی، کپڑے تک نہیں سڑتے. اپنے او وڈے گرو کول چلے گئے، آکھے جی ساڑھے تے بڑی پریشانی بنی پئی ہے علاقے چ پنڈ چ، آکھے کہ میں بندہ مار گیا جی آگ تے سٹے ساڑ دی کوئی نہیں. انہیں اچھی گل اے وے میں تے اپنی اکھاں نال نہیں تکیا، مینوں نال لے چلو میں خود ویکھاں گا پھر فیصلہ کراں گا. وہ آ گیا جی نال، جدو آیا کہ جی لاؤ آگے نے لکڑیاں لائی، بندہ سٹو سٹیا جی، تے اس دا وجود تے دور دی گل لے، اس دے کپڑے بھی سلامت، اس دے احوال تک سلامت. انہیں کہا جی دسو گرو جی کیوں نہیں سڑدا پیا، گل کی ہے؟ انہیں کہا جی سمجھ توانوں نہیں تے سمجھ مینوں بھی نہیں آ، سمجھ مینوں بھی نہیں آ، پہلی باری ویکھ رہے ہیں ایک کام. آکھے جی کچھ دے دسو، آکھے جی ہاں میں فیصلہ کرنا، پر فیصلہ اتنی دیر تک نہیں کر سکتا جتنی دیر تک اس دے زندگی دے احوال نہ دسو. جدو اے زندہ سی تے اے کردہ کی ہوندا سی، مینوں دسو پھر میں تانوں فیصلہ سناواں. انہیں کہا جی سانو اتنا پتہ ہے شاعر بندہ سی، جدو کاغذ قلم لبدا سی مسلمانہ دے نبی آخر الزمان دیاں نعتاں لکھدا سی، یار بیلی ملدے سی نبی دیاں نعتاں سناندا سی، لکھدا بھی سی سناندا بھی سی. انہیں کہا اچھا اے پھر ساڈا تے ہو کے مریا ہی نہیں، اے تے محمد دا ہو کے مریا ہے. یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. انہیں کہا جی اچھا گل اے وے یہ ہمارا ہو کے تو مرا ہی نہیں ہے، یہ کال کا پرشاد جب نبی کی نعتیں لکھتا تھا تو اس کا تعلق محمد عربی کے ساتھ بن گیا تھا، یہ ہمارا ہو کے نہیں مرا، یہ تو محمد کا ہو کے مرا ہے. اور جو محمد کا ہو کے مرے اس نے فیصلہ سنا دیا، جو محمد کا ہو کے مرے اسے آگ تو کیا یہاں کی آگ، اس کو تو جہنم کی آگ بھی نہیں جلا سکتی، اس کو نہیں ہاں ہم نے کلمہ نہیں پڑھا لیکن اتنا ہمیں پتہ ہے اسے آگ نہیں جلا سکتی. اچھا میرا ایمان کی آخد ہے، ایمان میرا یہ آخد ہے او چونکہ پڑھدا سی نبی پاک دیاں نعتاں، جدو آخری ویلا اودا آیا ہوئے گا حضور نے بھی پھیرا پایا ہوئے گا، دیدار بھی کرایا ہوئے گا، نال حضور نے اپنا کلمہ بھی پڑھایا ہوئے گا. بھئی ساری زندگی جو تو میری نعتاں لکھدا رہیاں پڑھدا رہیاں لوگاں نو سناندا رہیاں، ہن تو جا کے جہنم میں چھڑے تینوں اس دنیا دے وچ لوگ ساڑن تے میری نعتاں پڑھن دا فائدہ کیڑے پاسے تیرے جناب ملے گا؟ انج کر دیدار بھی اپنے نبی دا کر لے تے کلمہ بھی محمد عربی دا پڑھ لے.
حضور نے کلمہ بھی پڑھایا ہوئے گا، دیدار بھی کروایا ہوئے گا، تے جے ہندو نبی پاک نل کرے وفا، حضور اس دی کانڈ خالی نہیں ہون دندے، اس دی کانڈ نہیں لگن دندے، یار میں تے محمد عربی دا کلمہ پڑھے آئے۔ آخری میسیج دے کے اجازت چاہوں گا، تھکتے نہیں گئے؟ تھکتے نہیں گئے؟ اچھا ہاتھ چکو جڑے جڑے بندے تھکے ہیں، ماشاءاللہ سارے بیدار بیٹھے ہیں۔ اچھا سنو تو میں آخری سبق دے کے اجازت پھر چاہ رہے ہیں تو بڑی سونی محفل الحمدللہ۔ اللہ